سن کے نام محمد دا جڑا ٹھرسی ہو بولے خوشی دا پروگرام ہے اللہ ہر نو خوشیاں دے دے اللہ تیرے مکان کے اندر قرآن کریم دے تلاوت دے وعظ دے جلسہ ہے اللہ مکان تے رحمت فرما مکان تے مکینہ تے رحمت اللہ مکان تے رحمت فرما مکان تے مکینہ تے وقال اللہ وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن خیرکم من تعلم القرآن وعلمہ قرآن خیر جیدے خیر موئی خیر پڑھاون والے خیر پڑھن والے خیر عرض پیا کرنا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کا نام سن کے چپ نہ رہ کرو ٹھر کے بولے کرو صلی اللہ اے لکھ دے اے لکھ دے اے نیکیاں لکھ دے اے بدیاں لکھ دے اے آج لکھ دے جو آقا دے جمنے تے ٹھر دے کے دے اے چہرے تکیں دے جو سڑ دے کے دے جیڑا ٹھرسی ہو بولے سی فرشتہ لکھ لے سی دیہاڑے قیامت جیسی اللہ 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 نوے مکان دے اندر تیرے قرآن دا جلسہ ہو رہا ہے معبود دا ملاد دیا پڑھی گائی اے او بندہ آیا کھڑو تھی جرا ٹھر ٹھر بوندا ہے آیا پیچھے سارے پہلے ہتو شان وکھرا جرا ٹھرسی اگلے سی آیا پیچھے سارے پہلے ہتو شان وکھرا آیا پیچھے سارے پہلے ہتو شان وکھرا تینوں دیتیاں رسولہ نے سلامیاں تینوں دیتیاں رسولہ نے سلامیاں کرے جبریل آن کے غلامیاں تینوری درگان وکرا اے رنگا کیوے دوروا کے حبشی بلانے چاس نہیں پہی یا چاک خیرانانی یا میں صدر بولی نہیں چنگی گالی نے بول بوئی اتنا بولے سو تکڑن بولے سے آج نہ ٹھر سے تکڑن ٹھر سے تے جرن تیرے کو قبر کچھ سے اے سونا چہرہ اے سونا چہرہ اے چمکیلا چہرہ